حضرت امام زین العابدین کہنے نے مدینے تو مکے تک، مکے تو کربلا تک، فرمایا کربلا تو پھر مدینے تک، فرمایا شام دے بازار کوفے دے اندر جڑا یا، فرمایا میری پھپھو نے دو چیزاں نہیں چھڑیاں، میری پھپھو نے دو چیزاں نہیں چھڑیاں۔ پوچھیا گیا اے امام زین العابدین دسو تہاڈی پھپھو نے کیڑیاں دو چیزاں نہیں چھڑیاں؟ فرمایا میری پھپھو مکے تو مدینے تو مکے آئی آ، فرمایا میری پھپھو نے دو چیزاں نہیں چھڑیاں، فرمایا مکے تو کربلا آئی آ، فرمایا میری پھپھو نے دو چیزاں نہیں چھڑیاں۔ پوچھیا گیا کیڑیاں دو چیزاں نے؟ فرمایا میری پھپھو نے ایک سجدہ نہیں چھڑیا، فرمایا دوسرا میری پھپھو نے ایک پردہ نہیں چھڑیا۔ میری پھپھو نے ایک پردہ نہیں چھڑیا تے ایک سجدہ نہیں چھڑیا۔ تے حسینی او یہ جڑا حسین دے کردار تے بھی عمل کرے۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات۔ چار کردار قرآن نے پیش کیتے، فرمایا جڑا ایمان والا بھی ہے، عمل بھی کردا ہے، حق دے نال بھی ہے، صبر کرنے والا بھی ہے، اس نو حسین کہتے ہیں۔ اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق